یوٹیوب فیملی نوں میری نوں پنجابی لاہور کچن وچ جی آیاں نوں، خوش آمدید سب بچیاں نوں، ٹوٹل ورلڈ نوں، ٹھیک اے۔ اور میں تہاڈے واسطے سوہنی تے پیاری ریسپی لے کے آئی آں، بہت مزیدار، یونیک، جیہڑی بچے وی، ہر عمر دا انسان پسند کردا اے، ٹھیک اے۔ اوہ ہیگی جے، ایہہ دیکھو، ایہدے چ کی کی جانا اے۔ ایہہ بنانا کسٹرڈ میں تہاڈے واسطے لے کے آئی آں، بہت مزیدار۔ ایہہ فریش کریم جے ادھی پیالی، ادھی پیالی چینی، ادھی پیالی کارن فلاور، کسٹرڈ پاؤڈر جیہڑا بنانا کسٹرڈ فلیور جے، ٹھیک اے۔ ایہہ کسٹرڈ استعمال وچ ہوئے گا سارا ایہدے وچ، ٹھیک اے۔ ایہہ جیہڑی جیلی اے، سٹرابیری فلیور، ٹھیک اے۔ ایہہ کس طرح بننی اے، ایہہ میں تہانوں دسنی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلیٰ آلک واصحابک یا نور اللہ۔ میرے سوہنے تے پیارے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سوہنے کھانیاں دے معجزات مبارک دے صدقے وسیلے نال ساڈے تمام امت مسلمہ تے اللہ تعالیٰ ڈھیر ڈھیر برکتاں، رحمتاں، نعمتاں دا نزول عطا کرے۔ ٹھیک اے، تے میں تہانوں دسنی کس طرح بننا اے۔ دیکھو، میں جیلی شروع کرن لگی آں۔ ایہہ 2 کپ پانی جان گے ایہدے وچ۔ ایہہ پورا 2 کپ ناپ کے رکھیا اے، ٹھیک اے۔ ایہہ 2 کپ پانی جائے، ٹھیک اے۔ ایہنوں ابالا آنا اے تے فیر ایہدے چ جیلی the powder پاواں گی۔ فیر تہانوں دکھانی آں، ایہنوں ابالا آن تک میں کسٹرڈ نوں دیکھنی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، پانی نوں ابالا آ گیا تے ایہہ جیہڑا محلول اے نا، جیہڑا پاؤڈر اے ایہدا، ایہہ میں نال نال چمچہ ہلانا اے، نال نال ایہنوں ہلاندے جانا اے، نال نال پاندے جانا اے، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، تاکہ ایہدیاں گٹھلیاں نہ بنن، نیٹ بنے گا ماشاءاللہ بہت مزے دا، ٹھیک اے۔ اوہ تہاڈی اپنی مرضی، تسی کسے وی کلر دا، فلیور دا لے سکدے او اپنی مرضی دے نال، ٹھیک اے۔ ایہہ سارا اچھی طرح مکس کر کے تے ایہنوں فیر میں چلھے نوں بند کراں گی، فیر ایہنوں فریج چ رکھاں گی ٹھنڈا کرن واسطے۔ ایہہ لو، میں چلھا بند کرتا اے۔ ایہہ تیار ہو گیا جیلی پاؤڈر۔ ماشاءاللہ منٹ چ جیلی بندی اے، بچے خوش ہو کے کھاندے نیں، ہر کلر وچ، ہر فلیور وچ۔ ہاں جی، ایہہ دیکھو، میں ڈش آؤٹ کرن لگی آں۔ کسے وی برانڈ دا تسی لے کے جیلی پاؤڈر ماشاءاللہ فلیور والا استعمال کر سکدے او، ٹھیک اے۔ ہاں جی، ایہہ دیکھو، دودھ نوں ابال آ گیا تے کسٹرڈ پاؤڈر ملان لگی آں میں وچ بنانا دا، ٹھیک اے۔ ایہہ تقریباً 2 چمچیاں نیں، ٹھیک اے۔ جے گھٹ ہوئے گا فیر پا سکدے آں، جے زیادہ ہو جائے تے دودھ پا سکدے او، ایہہ وی تے ہو سکدا اے نا، ٹھیک اے۔ تے چلو۔ ایہہ پان لگی آں میں وچ کسٹرڈ پاؤڈر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہنوں وی ہلاندے جانا، تھک ہو جاندا اے بڑی جلدی، ٹھیک اے۔ ایہہ دیکھو، 2 چمچیاں پائیاں میں 1 کلو دے وچ، ٹھیک اے۔ آنچ میں تھوڑی تیز کراں گی ہن، ٹھیک اے۔ اور چینی میں پان لگی آں۔ ایہہ تھوڑا جنا پکنا اے، ماشاءاللہ بڑی جلدی ریسپی تیار ہوندی اے کسٹرڈ دی۔ بچے وڈے سارے خوش ہو کے کھاندے نیں۔ بہت مزیدار، ہر تہوار تے بنا لو، جس طرح مرضی بنا لو، مہمان آ، جلدی جلدی مٹھی ریسپی مزیدار۔ ایہہ دیکھو پک رہیا ماشاءاللہ، ٹھیک اے۔ اور جنہاں سبسکرائب نہیں کیتا، مینوں آل والا سبسکرائب کر دین، بیل آئیکن کر دین، شیئر کر دین اور لائک then, ٹھیک اے۔ اور میری ترکیب بنا کے شروع توں آخر تک میری دیکھو گے ویڈیو، ہر ویڈیو، تے تہانوں سمجھ آئے گی میں کس طرح بنا رہی آں، ٹھیک اے۔ فیر مینوں اچھے اچھے کمنٹس کرنا کہ کیسا بنیا، آنٹی نے صحیح بنایا کہ نہیں بنایا، ٹھیک اے میرے بچے۔ بہت مزیدار بن رہیا اے ماشاءاللہ، بڑا سوہنا تھک ہو گیا اے۔ فیر ایہنے جم کے ماشاءاللہ فریج وچ رکھنا اے یا فریزر وچ، جس طرح وی، سردی دا موسم اے تے بہت اچھا بنے گا ماشاءاللہ، ٹھیک اے۔ پتہ نہیں کیمرے چ کلر نہیں آ رہیا صحیح۔ ایہہ میں ایہدے چ ہن فریش کریم پا رہی آں، ٹھیک اے۔ ایہہ ادھی پیالی فریش کریم دی جائے گی وچ، اور بہت مزیدار بنے گا۔ فریش کریم پا کے تسی چلھا نال ہی بند کر دینا مکس کر کے۔ ایہہ میں مکس کرن لگی آں، ٹھیک اے، تے ایہہ نال چلھا بند کر دینا۔ بہت مزیدار، بہت مزیدار ماشاءاللہ جھٹپٹ۔ تے ایہنوں میں ہن ڈش آؤٹ کر کے تہانوں دکھانی آں، ٹھیک اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کنا پیارا بن گیا اے۔ بنانا کسٹرڈ اور جیلی اور کیلا اور کریم۔ کریم وچ وی پائی سی فریش کریم، تے میں اتے وی اوہدی گارنش کیتی، یعنی کہ اوہنوں سجایا، ڈیکوریشن کیتا اے۔ بہت مزے دا، بہت پیارا بنیا اے۔ سب بناؤ، کھاؤ، مزے نال مینوں دسنا کہ کیسا بنیا۔ کمنٹس وچ پوری میری ریسپی دیکھنا، پوری شروع توں لے کے آخر تک، ٹھیک اے؟ اور کیسا بنیا اے، مینوں لائک we دینا، شیئر we کرنا، بیل آئیکن کرنا، اور نویں جیہڑے آن والے نیں میرے یوٹیوب دی فیملی، اوہ مینوں آل والا سبسکرائب کر دین، ٹھیک اے؟ اور دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ۔